یہ اللہ پاک دا امر دسی گیا حکم ہے لا تقنطوا من رحمت اللہ. میرے بندیاں کو کمیاں ہوئیاں، خطاواں ہوئیاں، غلطیاں ہوئیاں، اپنے آپ تے ظلم ہویا، اپنے آپ تے زیادتی ہوئی، اپنی جاناں تے ظلم گھیریا. اللہ پاک فرماتے نے بڑے بڑے گناہ کر لے، بڑیاں بڑیاں خطاواں کر لیا، بڑیاں بڑیاں غلطیاں کر لیا، میری رحمت تو نا امید نہ ہون، میری رحمت تو نا امید نہ ہون، بلکہ میرے در تے آن والے تا بنن، مینوں پکارن والے تا بنن، میرے کو معافیاں منگن والے تا بنن. اس واسطے کسی کہنے والے نے کیا ہے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے. آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے. بوئے غیران دے کیوں جانا ہے کہو لا الہ الا اللہ. میرے دل نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، جو دیدار بھی کوئی بٹھایا نہیں، کہو لا الہ الا اللہ. اللہ پاک کا فرماتے نے میرے بندے میرے در تے آن والا تا بن، مینوں پکارن والا تا بن، میرے سجدے میرے اگے سجدہ کرنے والا تا بن، میرے سامنے جھکن والا تا بن. میں کیویں تیرے تے راضی ہونا، میں کیویں تیرے گناہاں تو صفائی کرنا، کیویں تیرے تے میں اپنی رضا نو نشاور کردا. پر میرے در تے آنا پئے گا، مینوں پکارنا پئے گا، میرے سامنے اپنی اکھاں چوں ندامت دے آنسو نکالنے پین گے. اللہ پاک فرماتے نے جڑے میری رحمت تو نا امید نہیں ہوندے بلکہ امیدوار ہوندے نے. اللہ پاک فرماتے نے اللہ یغفر الذنوب جميعا. بے شک تہاڈا اللہ تہاڈے گناہاں نوں معاف کرنے والا ہے، تہاڈیاں غلطیاں نوں معاف کرنے والا ہے، تہاڈیاں خطاواں نوں معاف کرنے والا ہے. تسی رب دے در تے آن والے تو بنو. آ دیکھو اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے بنی اسرائیل کو پہلے کا واقعہ ہے کہ ایک بندے نے 99 قتل کر لے. مشہور واقعہ ہے 99 بندے قتل کر. جیسے مولوی صاحب نے کیا کہتا یار میرے کو غلطی ہوگی گناہ ہوگی میری معافی ہو سکتی. وہ آتا بھائی کی کیتا جڑے کہتا بھائی میں 99 بندے قتل کر دے. وہ کرنا نو ہاتھ نال لگ گیا اللہ اللہ ایڈا بڑا ظلم تینوں اللہ نے کہتے معاف نہیں کرنا. انہیں تلوار کٹی تے 100 دی گنتی پوری کر دی. لیکن انہیں دل کے اندر پھر شوق سی. پھر کسی دیندار کو گیا انہوں نے کہا کہ میں بڑا گناہگار ہاں بڑا خطاکار ہاں میرے کو غلطی ہوئی. کی غلطی ہوئی ہے؟ میں 100 بندہ قتل کیتا ہے. میں پھر بھی اپنے رب دے کولوں بخشش طلب کرنا چاہنا. اس اللہ دے بندے نے آکے اس علاقے کو چھوڑ دے فلاں علاقے کی طرف چلا جا تے اپنے رب دے کولوں اپنے گناہاں دی بخشش طلب کر. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے جو اتوں نکلیا اللہ دا کرنا ایسا ہویا کہ راستے دے اندر موت کا فرشتہ آ گیا. وہ دی روح کو قبض کر لیا. یہ روح کو قبض کیتا جنت والے فرشتے بھی آ گئے جہنم والے فرشتے بھی آ گئے. جنت والے فرشتے آنے لگے انہیں توبہ کر دی سی کہ اللہ نے توبہ کو قبول کر لیا ہے اس واسطے کو جنت میں جاواں گے. جہنم والے آخر نے کہ رے نے توبہ نہیں کی سی ارے اس علاقے کے اندر نہیں پہنچیا سی کہ جہنم کا اندر ہے جہنم چلے جاواں گے. فیصلہ یہ ہوا کہ زمین نام لیتی جائے جس طرف جا رہے ہیں اگر وہ فاصلہ تھوڑا ہے پھر جنت والے فرشتے رہ جان گے، اگر وہ فاصلہ زیادہ ہے پھر جہنم والے رہ جان گے. اللہ کے پیغمبر اسلام والسلام فرماتے ہیں اللہ پاک کو اس 100 بندے دے قاتل دا انداز امید اتنی پسند آئی حالانکہ وہ سفر زیادہ سی. اللہ نے زمین کو حکم دیتا کہ اس سفر کو کلوز کر دے. وہ سفر کلوز ہویا وہ فاصلہ تھوڑا ہویا تے اللہ کے حکم دے نال جنتی فرشتے اس روح جنت دے اندر لے گئے. اتنا بڑا ظلم اللہ کے پیغمبر اسلام والسلام فرماتے ہیں اور قرآن پاک کے اندر ذکر ہے اس نے ایک جان کو ناحق قتل کیتا
इंसानियत को कतल किया, लेकिन जिन्हें कतल किया है उन्हें होश आ गई, उसका ज़मीर जा गया, उन्हें अपनी अखा के अंदर दामद आंसू निकाले, अपने रब दे कोलों माफी तलब की थी, अपनी रहमत का उम्मीद तलबगार बन गया। अल्लाह के पैगंबर इस्लाम फरमाते ने अल्लाह पाक को उसने माफ कर दिया। हज्जाज बिन यूसुफ जिहदा तारीख के अंदर ज़ालिमां विच नाम लिखिया जाता है, मौलवी ने लिखिया है कि बड़ा ज़ालिम तरीन इंसान सी। जो मौत का वक्त करीब आया, मां आखन लगी बेटा हज्जाज तू बड़े जुल्म कीते ने, बड़े लोगों को कत्ल कीता है, अपने रब दे कोलों माफी तलब कर ले, अपने रब दे कोलों माफी तलब कर ले, अल्लाह तेनू माफ कर देवे। हज्जाज बिन यूसुफ आखन लगा मां अगर मेरा मुकदमा तेरी अदालत दे विच आ जाए तू मेरे नाल की रवैया बनाएगी? मां फौरन बोली बेटा मैं पहली पेशी के अंदर तेनू माफ कर दूं, पहली पेशी के अंदर रिहा कर देगी। मां दी मोहब्बत है, ये मां का अंदाज है, मां का प्यार है। हज्जाज बिन यूसुफ आखन लगा मां तेरे वर्गियां हजारों मावां होन, तेरे नालों ज्यादा मेरा रब ज्यादा मोहब्बत है, मेरा रब ज्यादा शफीक है, मेरा रब ज्यादा रहमदिल है। 100 मावा हजारों मावा भी होन मेरे रब दी नरमी का मुकाबला नहीं कर सकदियां। मां तू एक मां होके ये आखिए कि मैं पहली पेशी के अंदर तेनू माफ कर दिया कि मैनू अपने रब तो उम्मीद है, मेरा रब मैनू जाया नहीं करेगा, माफ करेगा। रब ते उम्मीद होए, रब ते तवक्कल होए, रब पे भरोसा होए, रब दी रहमत को बंदा ना उम्मीद ना होए। रब दी रहमत बड़ी वसी है। ऐसे वास्ते सब कहते हैं ना सभी गलत फहमी है तो आगे पे रब बड़ा गफूर हो रही है, रब अपने बंदे को किवें जन्नत सीधेगा? और मेरे भाई रब ने डर के आना पड़ेगा, रब को पुकारना पड़ेगा, रब के सामने गिड़गिड़ाना पड़ेगा, रब के सामने इंतजाम करनियां पैणगियां। ऐ सारे वास्ते माह रमजान मुबारक दा महीना गनीमत है कि ऐसा इस महीने के अंदर ज्यादा तो ज्यादा अपने रब दे कोलों अपने गुनाहां दी बख्शिश तलब कर लईए, अपने रब दे कोलों इस्तगफार कर लईए। आज इस साडे मुआशरे के अंदर पूरी दुनिया दे जेड़ी वबा फैली हुई है ये साडियां कीतियां साडे अगे, साडियां बदअमालियां दा एक नतीजा है कि अल्लाह पाक ने साडे ते अजाब नाज़िल कीता। और इस एक अजाब आता एक बहुत बड़ी वजह है। अल्लाह के पैगंबर ने सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सी जिन्हों किसी पे जुल्म हो रहा होए, जालिम जुल्म कर रहे होन, लोग देख के दर गुजर करके गुजर जान, उस जुल्म को रोकन ना, उस जुल्म के खिलाफ आवाज ना उठान। अल्लाह पाक फरमाते ने मेरा वादा है मैं उन्हां लोगों को अजाबा दे ते मुब्तला कर दूं। आ देख लो जिन्हों का मकबूजा कश्मीर के अंदर हिंदू बनिए ने जुल्म शुरू किया है, उन्होंने कर्फ्यू ले आया है, उन्होंने जिंदगी को अजाब बना दिता है। जिनी देर तक मुसलमान आवाज उठाते रहे ने, शोर पाते रहे ने कि जुल्म हो रहा है, ज्यादती हो रही है, जुल्म को बंद करो, उतनी देर तक रब की रहमत रही है जो असा मुसलमाना ने उम्मत मुसलमान के लोगों ने अपनी आवाज़ों को दबा लिया। अल्लाह फौरनी अल्लाह की तरफों नामलूम बीमारी कोरोना आ गई, नामलूम बीमारी कोरोना आ गई जी मामूली जब मर्ज है ते लोगों के अंदर कितना खौफ आ गया। हर एक वक्त है कि अपने रब के कोलों अपने गुनाहों की बख्शिश तलब करिए। बहुत बड़ा जुल्म है, बहुत बड़ी ज्यादती है, बहुत बड़ा गुनाह है जालिम के खिलाफ आवाज ना उठाना, मजलूम की मदद ना करना, ये बहुत बड़ा जुर्म है। और इस जुर्म की पताल के अंदर पूरी उम्मत मुब्तला हो चुकी है, पूरी दुनिया मुब्तला हो चुकी है। देखते हो वही हिंदू बनिया जरा मुसलमानों को गुज़श्ता रमजान के अंदर नमाज नहीं अदा करन देंदे सी, तरावीह नहीं अदा करन देंदे सी, मारदे सी, कुटदे सी, जुल्म करदे सी। आज वही बनिया रब की कुदरत को देखो, रब ने अंदाज को देखो, रब की रहमत को देखो। अल्लाह
کافروں کی زبان کے تھرو کہلوایا او مسلمانوں نمازاں پڑھو، او مسلمانوں اپنے رب دے کولوں دعا کرو، اپنے رب دے کولوں التجا کرو کہ رب ساڈے تو اے عذاب ٹال۔ انڈیا ہندوستان دے سارے مندر بند نے سوائے مساجد کھلیاں، مساجد کو کھول دیتا گیا ہے، مندراں نو بند کر دیتا گیا ہے۔ رب دی قدرت ہے، رب جو چاہے کروا لے۔ رب دے قادر ہون دی بہت بڑی دلیل ہے، رب دے غفار ہون دی بڑی دلیل ہے، رب دے قہار ہون دی بڑی دلیل ہے، رب دی پکڑ بھی بڑھ سکتے، رب دا پیار بھی بڑا زیادہ۔ ایسے واسطے زندگی دے کدی کسے موڑ تے سانو رب دی رحمت تو نا امید نہیں ہونا چاہیے۔ انسان دا میں نزیات چو بلن ہارے، گناہ ہو جان، غلطیاں ہو جان، خطاواں ہو جان، اپنے رب دے در تے آ جائے، اپنے رب کو معافی منگے۔ رب کہتا ہے میں اتنا ناراض ہوں گا جڑا میرے در تے نہیں آندا، جڑا میرے کو معافی طلب نہیں کرتا، جڑا میرے کو بخشے طلب نہیں کرتا۔ اللہ پاک فرماتے ہیں میں ناراض ہوں گا، میں اس بندے تے بڑا خوش ہوں گا، بڑا راضی ہوں گا جڑا میرے در تے آ کے اپنی اکھاں دے اندروں ندامت دے آنسو نکال۔ یہ وقت ہے ماہ رمضان مبارک دے چند ایام رہ گئے نے، گنتی دے دن رہ گئے نے، انہاں دناں تو فائدہ اٹھائیے، بڑھ چڑھ کے اپنے رب دے کولوں اپنے گناہاں دی بخشش طلب کریے، اپنے رب دے کول استغفار کریے، اپنے رب دے کولوں دعاواں کریے۔ اے اللہ اگر کوئی وبا ہے اس وبا کو مٹا دے، تمام انسانیت کو مٹا دے۔ واللہ اللہ پاک نے جڑی اس ازمائش اندر امت کو ڈالے ہے، اگر امت دے لوگ ارے بھی ہوش وچ نہ آئے، اپنے رب دے کوئی استغفار کرنے والے نہ بنے، بے حیائیاں تو باز نہ آئے، اورانیاں تو باز نہ آئے، فحاشیاں تو باز نہ آئے، شاید کہ تو بڑا عذاب آ جائے۔ انہاں وباواں دی آتی وجوہات ساڈے گناہ نے، انہاں بیماریاں دی آتی وجوہات ساڈیاں نافرمانیاں نے، ساڈیاں سرکشیاں نے، ساڈیاں بغاوتاں نے، جس بنا تے اللہ پاک دی امت پکڑ دے کر آ گئی ہے۔ اس پکڑ کو محفوظ ہونے واسطے استغفار کرنا پڑے گا، اپنے رب دے کولوں اپنے گناہاں دی بخشش طلب کرنی پڑے گی۔ اور اللہ پاک فرماتے ہیں کہ میرے کولوں مانگ لو، میرے کولوں معافی طلب کر لو، میرے کول استغفار کر لو، میرے در تے آنے والے پر چھٹا عمل سی گناہاں تو معافی دا او سی کہ رب دی رحمت دی امیدوار بن کے رہنا ہے، رب دی رحمت تو کبھی نا امید نہیں ہونا۔ اگلا نمبر ہے اللہ پاک فرماتے ہیں ان تبدوا الصدقات فإنما تخفوها۔ اللہ پاک فرماتے ہیں اگر تسی اپنے صدقات نو، اپنی خیرات نو خفیہ انداز نال خرچ کرو گے، اللہ پاک فرمانے تو الفقراء محتاجاں دے اندر، ضرورت منداں دے اندر خرچ کرو گے، فَهُوَ خَيْرٌ لَكُمْ، یہ تو آدھے واسطے بہت ہی بہتر ہے۔ اللہ دے پیغمبر نے ایک فرمان ہے، اللہ پاک فرمانے میں لوگوں جرا صدقہ ہے نہ صدقہ خیرات کرنا اللہ دے غصے کو مٹان والا عمل ہے، اللہ کی ناراضگی کو مٹان والا عمل ہے کہ بڑھ چڑھ کے اللہ کی راہ کے اندر صدقہ کیتا جائے، بڑھ چڑھ کے اللہ کی راہ کے اندر خرچ کیتا جائے۔ وَهُوَ خَيْرٌ لَكُمْ، اللہ پاک فرماتے ہیں تو آدھے واسطے بہت بہتر ہے۔ وَيُكَفِّرْ عَنْكُم مِّن سَيِّئَاتِكُمْ، جلو تسی اللہ کی راہ کے اندر خفیہ انداز نال صدقہ خیرات کرو گے، اللہ کی راہ کے اندر خرچ کرو گے، یُکَفِّرْ عَنْكُم مِّن سَيِّئَاتِكُمْ، تے اللہ پاک تواڈے گناہاں مٹا دیں گے۔ جو بندہ اللہ کی راہ کے اندر بڑھ چڑھ کے خرچ کرتا ہے، اللہ پاک فرماتے ہیں اسا اپنے بندیاں دے گناہاں مٹا دیں گے۔ ایک عمل آخری سن لو، وہ ہے نماز۔ اللہ پاک فرماتے ہیں کہ نماز ادا کرو، میرے سامنے جھک جاؤ، اللہ زندگی کے گناہوں کو معاف کر دیں گے۔ ایک آنے والا نبی کریم صلی اللہ علیہ وسلم کی خدمت میں آیا، آگے کہنا کہ اللہ نے بغیر گناہ ہو گئے، میرے کو غلطی ہوگی، زور کا وقت سی، آپ نے فرمایا بیٹھ جاؤ۔ تھوڑی دیر بعد پھر اٹھیا، کہنا کہ آپ اللہ میرے پاس کوئی ہاتھ لاؤ، قانون بناؤ، قانون نافذ کرو، میرے کو گناہ
کہ آپ نے فرمایا بیٹھ جا، زور کرتا وقت سی، پھر اثر دی نماز زور نماز پڑھ بیٹھے سی، اثر دی نماز پڑھنی سی، اثر دی اذان ہوئی، نماز پڑھی، نماز پڑھ کے پھر کھڑا ہویا، آخر لگا اللہ دے پیغمبر جی گناہ ہویا غلطی ہوئی ہے کوئی ہاتھ لگاؤ۔ اللہ دے پیغمبر اسلام والسلام نے فرمایا کیا تو ساڑھے نام نماز نہیں پڑھی؟ کہنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز تو پڑھی ہے۔ تو اللہ دے پیغمبر اسلام والسلام فرمان لگے تو ساڑھے نام نماز پڑھی ہے، نماز کی برکت نال اللہ نے تیرے گناہ کو مٹا دی۔ ادھر ادھر ایک مسئلہ ملتا ہے، اللہ دے پیغمبر نے تو ایک نہیں لگے کیڑا گناہ کیتا، گناہ کی وضاحت نہیں، وہ گناہ چھوٹا سی بڑا سی، کیڑا گناہ سی کسی کو نہیں پتا، نہ ہی اللہ دے پیغمبر نے پوچھا، نہ ہی اللہ پاک نے دسیا، نہ ہی پوچھا تے نہ ہی دسیا، کیونکہ اللہ پاک دا اپنے بندیاں تے عیباں تے پردہ پاون والا۔ اللہ پاک اصل دا ساڈے کول تو ایک بات ہضم نہیں ہوندی، اگر آج اصل لوگوں دے عیب اچھالا گے کل قیامت والے دن دنیا جہان دے لوگوں دے سامنے ساڈے اللہ پاک عیب اچھالن گے۔ اگر آج ایسا لوگوں دے عیباں دے پردے پاواں گے کل قیامت والے دن بھی ساڈا مالک خالق رب العالمین ساڈے عیباں تے پردہ پائے گا۔ اس صحابی رسول سی جنہیں آخیا گناہ غلطی ہوئی ہاتھ لگاؤ، آپ نے فرمایا نماز پڑھی؟ ہاں پڑھی۔ فرمایا نماز کی برکت نال اللہ نے تیرے گناہاں کو معاف فرما دیتا ہے۔ دلیل یہ ہے کہ آج ایسا 5 وقت نمازی بنجیے، رسمی نمازی نہ بنیے، سالانہ نمازی نہ پڑھیے، کہ صرف رمضان کے اندر ہی نمازاں پڑھیے، رمضان کے اندر ہی قرآن کی تلاوتاں کریے، رمضان کے اندر ہی صدقہ خیرات کریے، رمضان گزر جائے مہجر بھی ختم، قرآن بھی ختم، صدقہ خیرات بھی ختم، ہر عمل کو چھاپ دئیے، ایسا عمل تو اللہ قبول ہی نہیں کرتا۔ ہماری عائشہ صدیقہ رضی اللہ عنہ فرماتی ہیں اللہ پاک وہ اعمال پسند کرتے ہیں، وہ اعمال نوٹ کرتے ہیں، وہ اعمال قبول کرتے ہیں جڑے اعمال باقاعدہ کیتے جان، مسلسل کیتے جان، تواتر نہ کیتے جان، خواہ وہ عمل تھوڑے ہی کیوں نہ ہو۔ اگر سمجھ لیا کہ سیزن آتا ہے، سیزن میں زیادہ تو زیادہ قرآن پڑھے جان، زیادہ تو زیادہ نفل پڑھے جان، زیادہ تو زیادہ صدقہ خیرات کیتا جائے، کیونکہ ایک مہینہ رمضان دے جدے اندر عمل کرتے ہیں تے 11 مہینے ایسا ویلے ہونے ہیں سارے کو کوئی ٹائم نہیں ہوتا، ایسے عمل اللہ کے ہاں قبول نہیں۔ اصل نمازاں جس طرح رمضان مبارک کے اندر نمازاں کی باقاعدگی کرتے ہیں، اسی طرح سب پورا سال نمازاں کا اہتمام کرنے والے بنیے۔ اللہ پاک کا وعدہ ہے جو تسی نمازی بن جاؤ گے اساں تہاڈے گناہاں نوں معاف کر دیاں گے۔ یہ وہ اعمال نے جنہاں اعمال کی بنا تے اللہ پاک ساڈے گناہاں تو درگزر فرمان گے، ساڈے تے راضی ہو کے سانوں جنتاں دا وارث بنان گے۔ اللہ پاک تو دعا ہے جو سورہ سورہ میرے سمیت تمام دوست احباب محمد کی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلالة في النار اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا سبحان ربك رب العزة عما يصفون والسلام